میل دنیا دے لگ دے راسن بہارا حسن اسانا ہو سو اے وقت چہرے بدل دا راسی ہزارہ حسن اسانا ہو سو جڑاں بھی ہجرت دی رت سنول سی مکین اپنا مکان بدل سن مکین حسن مکان حسن دیوارہ حسن اسانا ہو سو اکثر میرا کلپ آپ سن دیں ہکو شیر توجہ دوجہ ہی پڑھا جا عمل جا فصلات پک جا رہا سن فصل تا چیسن نصیب والے عمل جا فصلات پک جا رہا سن فصل تا چیسن نصیب والے اے لوگ جھارا اڑیں دے راسن اے جھارا ہو سن اسانا ہو سن شیر بھی آئی پڑھ دا توجہ فرماؤ میں کو میرے محبوب دوستانہ فرمانا نظم پوری کرنی ہے آؤ دوجہ تریجہ شیر سماعت فرماؤ این شہر تردے دا رون کامی این سہد سانگیں بحال رہا سن این شہر تردے دا رون کامی این سہد سانگیں بحال رہا سن اے لوگ جھارا اڑیں دے راسن اے جھارا حسن اسانا حسن اللہ اکبر درد مندو بڑا پیارا شیر پڑھیں ہن آخری شیر پیا پڑھدا جھنجھوڑ کے رکھ دیں میں پڑھدا میں کچھ جھنجھوڑ کے رکھ دیں تساں سن سو توجہ نال سماعت فرماؤ جڑاں بھی شہر خاموشا آسیں تے سوز و عبرت دے کلمے پڑھ سیں جڑاں تو شہر خاموشا آسیں تے سوز و عبرت دے کلمے پڑھ سیں بھوئیں دے سینے تے ساڑے نا جا مزارہ حسن اسانا آباد رہو وال پڑھ دا پھر عرض کریں نا خدا دی قسمیں ہزارہ ستے پہن انہیں بیٹھ جا سے میرے بھائی ملک پیاس صاحب فرمائے جو ساں ایک قبرستان لالی سن کروڑ اپنے مردے مدد واسطے چاہتے ہیں لاحت پڑا من لگتے ہیں نال بے بند پتہ اتنا خبرہ ہم جو پتہ نہیں وہ ہزارہ ستے پہن ہو سکتے ہیں سکتے جیندے وقت ہیں سارے کرنے ڈھیر ستے پہن خدا دی قسم وہ اپنے دین دیں کیا دیں السلام علیکم یا اہل القبور بڑا پیارا جملہ یاد ہے پیارے حدیث یاد آئی ہے چھوڑ سو کلیجہ ٹھرسی سنا مچا حضرت سعید بن مسیب رضی اللہ عنہ سید التابعین مولا علی دے کٹھے حضرت قبرستان مدینہ جو داخل تھے ہیں مولا علی فرمائے السلام علیکم یا اہل القبور اے قبریں والو سادہ سلام بے الفاظ یا اہل القبور السلام علیکم ورحمت اللہ قبریں والو ترو تے سارا سلام ہوئے رب دی رحمت ایک قبر بھی چون جواب ہے وعلیکم السلام ورحمت اللہ یا امیر المومنین ساڑھا ہی سلام ہوگا مولا علی فرمائے کچھ اساں دعا کو ادو جا خبرہ لیندے ہیں کچھ دوسرا ساتھ ادو جا کچھ خبرہ اساں دعا کو ادو جا رہنا ہے کچھ خبرہ دوسرا ساتھ ادو جا ہو مولا علی فرمائے پہلے سنو اساں تا کو خبرہ سنو تساں جڑے محلات جراہ دے ہاوے ہوں اتھا توڑے دشمن رہا وہ وکتے وکاندے انہ دے ہاتھ چاکن جڑے توڑے دشمن آنے توڑا گھر والے بہی جاتے شاہجاں کر گئے توڑے بچے یتیم تھی گئے رول گئے جنہ دے سر تھی ہاتھ رکھنے والا کوئی نہیں میری یار اس حال لیتے اتھوں دا کچھ حال تساں دے اتھوں دا توجہ ہے
معلوم پہ ہوندے جو ہر قبر والے کو ہکو جا نہ سمجھا کر کتائی پیر سواگ ہوندے آئے ہائے ہاں کتائی جان محمد ہوندے کتائی پیر بارو ہوندے کتائی لجپال تاجدار گولڈا مہر علی ہوندے ہر قبر کو برابر نہ سمجھا کر تو معنی میں سن دائی میں یہ نہیں سن دے نا رب دی قسم کوئی قبر والے ہوندے جن دے صدقے بنجن والے دے گناہ معاف تھی خدا دی قسم میں قربان جاواں کچھ تے قبر تے بنیو گناہ دی معافی دا سبب بن دے کنے دا منبر تے بیٹھ کے ذکر کرو گناہ دی معافی دا سبب بن دے مہینہ کیڑا ہے شعبان دا دی 4 کچھ میں کو فرد جڑا نبی دے دین دا علم بردار آیا میرے بلے جمعے 4 دن آگو 4 شعبان کو جمعے اختلاف روایات ہے کچھ 3 آدن کچھ 4 آدن میں جملہ پیا پڑھنا تورا دیکھنا چاہتا کیویں سن دیو جلے وہ جمعے میرے پاک نبی تک خبر پہنچی ہے سرکار جلوہ فگن تھیں بطول پاک دے گھر رہ جائیں یہ کہندہ نا گھنیا بطول دا نا گدن